سر، یہ دیکھ لیں، یہ دیکھیں۔ دیکھو، تیز کلر دکھاؤ۔ تیز سر، پھر یہ دیکھ لیں، یہ تیز ہے۔ اس توں اچھا کپڑا نہیں کوئی آیا؟ اس سے اچھا سر، یہ دیکھ لیں۔ نہیں۔ سر، وہ بھی پڑے ہوئے ہیں آگے، ادھر کافی زیادہ بیسک کے پڑے ہوئے ہیں اور مفت بھی پڑے ہوئے ہیں سارے۔ زین، اوہ دوسرے آرٹیکل دکھا دے یار۔ سر، وہ ادھر چلیں، ہم ادھر جا کے دکھاتے ہیں۔ آپ خود ہی لے آئیں یار۔ تو السلام۔ وعلیکم السلام۔ کی حال، ٹھیک ٹھاک؟ ہور بھائی؟ سر، تسی سناؤ؟ سب خیر؟ طبیعت سے خیریت ہے سر؟ بڑا تہاڈا ناں سن کے آئے آں۔ ہاں جی، thank you. میں کہیا سی بھاجی ہوراں دے کولوں۔ ہاں جی، ہاں۔ یار، کلر بیٹا تیز لیا۔ تیز؟ ہاں۔ تے تیز تیز لے کے آ ذرا۔ اچھا جی۔ میں کہیا چلو شاپنگ اوتھوں کرنی سی۔ اچھا۔ بچے نے جانا شادی تے۔ اچھا جی۔ تے میں سوچیا کہ بھئی چلو اوتھوں کوئی شاپنگ کر لئیے۔ جی، جی۔ تہاڈا نام بڑا سنیا۔ اچھا، تسی ہن سر بچیاں دے لین واسطے آئے ہو؟ بس مشترکہ ہی، آپ وی لواں گے، بچیاں دے وی لواں گے۔ سر، تہاڈا ماشاءاللہ لہجہ بڑا سافٹ ہے جی، دھیمے لہجے نال تسی گل کردے ہو۔ مہربانی سر۔ سر، ایہہ تہاڈا پیار ہے، محبت ہے۔ سر، ایہہ تہاڈا پیار ہے جی، بلکہ ایڈی گرمی چ سانوں ایڈا سافٹ گاہک کدی دسیا ہی نہیں۔ تے یار، سارے اکو کلر لے کے آ رہے آ۔ زین بیٹا، آپ سر، یہ دو ہیں، یہ دیکھ۔ نہیں نا، اوہ دوسرے ایکسٹرا لارج لے کے آ، ڈبل XL آؤنا ایہناں نوں۔ تے بڑا ناں سنیا تے میں اصل دے وچ میں دوست ہیگا ایتھے گارمنٹس والا۔ اچھا۔ اوہناں دے کول ہی شاپنگ کری دی ہے۔ اک تاں اوہناں نوں پتہ ہیگا چوائس دا کی مطلب۔ سر، ایتھے ہر قسم دے آرٹیکل لگے آ۔ سر، ایڈا سافٹ کسٹمر ساڈے کول آیا ہی کوئی نہیں اج تک جی۔ کیونکہ جنی باہر گرمی پین ڈئی آ، ہر بندہ اوتھے ستیا ستیا جیہا پھرن ڈیا، لیکن تہاڈی گفتگو، تہاڈا سٹائل جیہڑا نا جی، بس ایہہ پتہ کی ہے، تسی یقین منو، تہاڈی شاپ ہوندی، تہاڈے کول کسٹمر اینے آنے سی، کیونکہ زبان دی مٹھاس جیہڑی ہے، اوہ بڑی خوبصورت چیز ہے جی۔ زبان اک ایسی چیز ہے جی، ایہہ جتھے مینوں تے انج لگدا کہ رشتے داری دے وچ جدوں کوئی معاملہ ہووے نا، کوئی شادی ویاہ دا، کوئی ایسے لوک تہانوں وچ بٹھاؤندے ہونے آ، اوہ نہ وی ہوندی ہوئی تے تہاڈی وجہ توں ہاں ہوندی ہونی ہے۔ نہیں، نہیں، نہیں۔ بس ایہہ وی اک مالک دی طرفوں عطا ہوندی ہے۔ بڑی گل ہے جی۔ کہ بندے دی زبان مٹھاس۔ ہاں جی۔ دوسری گل ہے کہ دنیا تے لے کی جانا ہے۔ ہاں جی۔ لے کی جانا، صرف اک بندے دی محبت ہی ہوندی ہے۔ ہاں جی، ایہہ تہانوں کچھ ہو رہیا میرے خیال۔ نہیں، نہیں، کوئی نہیں، ویسے ہی۔ اصل چ گرمی چ سر آئے ہو نا تسی، ٹھنڈا ماحول آ ایتھے۔ ایہہ سکھو کچھ، زبان اچھی ہووے نا، انج دے ہی بن جاؤ تسی۔ سر، کسے جگہ تے وی بیٹھو تسی۔ جی، جی۔ تے بندے دا زبان اچھی ہووے نا۔ پھڑو ایہنوں، دورہ پین ڈیا لگدا۔ تے میرا خیال ہے کہ نہیں، نہیں، اوہ ویسے ہی۔ پانی پونی منگائیے تہاڈے واسطے؟ نہیں، نہیں سر، thank you, thank you, thank you. مہربانی سر۔ فون سنو میں کرو۔ ہاں جی، ہاں جی، ضرور۔ جی۔ جی بیگم، میں بچیاں دے کپڑے لین واسطے آیا۔ تھلے لگا جی۔ اوہ نہیں، اوہ پچھلی دفعہ تے ایہہ ہویا نا کہ بھئی مینوں تسی دسیا ہی نہیں ہیگا کلر کیہڑے لیاؤنے آ، لیکن ہن مینوں پتہ لگ گیا، میں انشاءاللہ۔ ہاں جی، ہاں جی۔ ہاں، ساریاں دے لے آواں گا، ساریاں دے لے آواں۔ بھابی ہوری آپ آ جاندے، چلو اپنے ہتھیں لے جاندے، دیکھ لیندے بچیاں نوں جو پسند نیں۔ اوہ بچے فیر مہمان وی اک آئے نیں۔ اچھا، اچھا۔ نہیں، اوہ ویسے کہہ رہے، کہندے باجی ہوراں نوں نال لے آؤنا سی۔ میں کہیا مہمان آئے نیں گھر۔ اچھا، مہمان آؤن تے باجی ہوری نہیں آؤندے؟ چلو ٹھیک ہے، میں لے آؤنا، لے آؤنا۔ اچھا، تے سر۔ ہاں جی، لے آؤنا میں، لے آؤنا، لے آؤنا۔ اللہ تعالیٰ تہانوں صحت تندرستی دیوے۔ نہیں، نہیں، کوئی گل نہیں۔ اوہ ویسے ہی آ۔ چکر ایہہ آ۔ ایتھے ہی اسی کھلوئی دا، ساڈے نال نہیں انج ہوندی۔ لگ رہیا مینوں۔ نہیں، نہیں، اوہ ویسے گرمی۔ اچھا، کپڑے جیہڑے اوہ شادی تے جانا تسی؟ شادی وی ہے تے ویسے وی۔ اوہ وی سارے کلر لگے نیں جی؟ ہاں جی، ہاں جی۔ پتہ نہیں تھلے کوئی سلپ ہون والی شے آ۔ ایہہ ٹٹن پئی ہوئی ہے۔ اچھا سر، شادی ویاہ دا ماحول ہے نا جیہڑا، اوہدے واسطے شوخ کلر چلدے آ، تیز کلر چلدے آ۔ بچیاں دے ہوندے ہی شوخ کلر۔ ہاں جی، ہاں جی۔ بچے پیارے لگدے نیں جدوں شادی ویاہ تے۔ ہاں جی، ایہہ تسی دیکھو۔ میں تاں بچیاں دے کوشش کردا ہوندا کہ جنج دے کپڑے ہون نا، اونج دے اوہناں نوں جتیاں لے کے دے۔ سر، تسیں بہت اچھے باپ او، ادروائز سارا کجھ ماواں ای کردیاں۔ انسان محنت کردا، ہاں جی، صبح توں شام تک مشقت کردا، واہ، واہ، واہ۔ اوہ صرف بچیاں دی خاطر کردا۔ تہاڈا ویاہ ہوئے گا، تہانوں پتے لگ جان گے بئی پیو جیہڑا نا جی، شادی نہیں نا ہوئی جی منڈے دی جی۔ کوئی نہیں۔ ہاں جی۔ ایہناں نوں پتہ لگ جائے گا ایہناں نوں شادی دا جدوں۔ دکھاؤ تسیں، آؤ۔ تسیں کوئی اوہ چیز سٹک یوز کرو نا، مطلب کہ نہیں، نہیں، مینوں کوئی ایسی گل نہیں ہے۔ ایں کردے او۔ اوہ سر، ایہہ تہاڈا نہیں، ایہہ ویکھو، ایہہ دیکھو ذرا۔ ایہہ تلک جاندا، ہور کوئی گل، ہور کوئی گل نہیں۔ اچھا۔ تے آؤ دکھاؤ۔ سر، آؤ۔ ایہہ ساڈے کول ہر قسم دی ورائٹی اے۔ ایہہ جینٹس ورائٹی اے تے اوہ بچیاں دی ورائٹی اے۔ آؤ میں تہانوں دکھاواں۔ ساڈے کول بچیاں دے ساکس وی پئے نیں۔ اچھا، بچے اپنے کنے کنے سال دے جی؟ تینوں بچیاں دے نال کی آ؟ توں میرے بچے چوری کرنے آ یا اغوا کرنے آ بچے توں؟ سر، ویسے ہی پوچھا ہم نے تو آپ سے۔ کلر کوئی دیکھنا جیہڑا نا، مطلب، بچے والے کلر ہووے تے۔ ہاں جی۔ زیادہ تر۔ سر، بچے پسند کی کردے نیں، مطلب کہ؟ توں ماما لگدا، تینوں میں دساں بئی بچے کی پسند کردے آ؟ بچے میرے آ، تینوں میں کیوں دساں بئی کی پسند کردے آ؟ تہانوں کہن ڈئے کہ کوئی سافٹ جیہے کلر، جیہڑے خوبصورت جیہے بچے والے کلر ہوندے آ، اوہ دکھا دیو۔ ہاں۔ بچیاں دی ورائٹی ساری ایدھر لگی اے جی۔ میں تہانوں دکھاؤنا، ایدھر آؤ سر۔ ایہہ دیکھو سر، ایہہ بچے آ جاں باندری آ، جیہڑے فراک دکھائی جان ڈئے آ؟ آہ دکھاؤن والے آ، ایہہ دکھاؤن والے فراک آ؟ کی سمجھدا توں مینوں؟ سر، کول ہو جائیں، کول، کول۔ آہ دیکھ لو، آہ دیکھ لو، آہ پاؤن والا ہے فراک؟ سر، تسیں اودھر دیکھ لو نا۔ نہیں، کوئی سافٹ جیہے دکھا یار، جیہڑے بچے والے ہوندے، خوبصورت پاؤن والے ہوندے نیں، بچیاں دے پائے وی سوہنے لگن۔ اودھر ہونے آ جی۔ اودھر میں فیر جاواں؟ آہ ہن تاں اودھروں آؤن ڈیا میں۔ جی سر، آؤ۔ سر، میں چل جانا۔ سر، ایہہ دیکھو، ایہہ سر بچیاں دی ورائٹی لگی آ، شرٹس نیں، نال ٹی شرٹس نیں، تے ایہہ ویکھو جی۔ سر، ریڈ پسند آ جی تہانوں؟ مینوں ریڈ پسند آ؟ بچیاں میرے نے ٹیشن تے جانا آ؟ قلی آ بچے میرے بئی سامان چکنا اوتھے؟ لال شرٹ پھڑاؤن ڈیا توں۔ تینوں پتہ نہیں میں کون آں؟ سر، کول۔ بچیاں دے کلر ہوندے آ بھاجی، کوئی شارٹ جیہے کلر دکھاؤ جیہڑے اج کل بچیاں دے نکے نکے ہوندے آ۔ ایہہ ساری دکان لگی آ جی، دیکھ لو جیہڑے سمجھ چ آؤندے آ۔ اوہ اگے وی لگی آ جی۔ حد ہو گئی، اوہنوں دکھاؤ نا۔ اگے جا کے نا ویکھ، کوئی دکان چ کتے اٹ تے۔ تیری کی گل، لت ٹٹی اے تیری؟ تینوں کی گل آ؟ ایتھے کی کردا توں؟ سر، آؤ، میں ایتھے کردا کی اے توں؟ کچھ نہیں، آؤ میں تہانوں دکھاؤنا سر۔ کوئی اٹ اٹ پئی دکان چ استاد جی، اگے پچھے۔ پرے کر لا، لال رنگ نوں ٹھڈا ماردا وا۔ ایدھر آؤ سر۔ کوئی اٹ اٹ پئی، اگے پچھے کر دو۔ سر، مینوں پتہ لگ جائے نا بچے کنی کنی ایج آ۔ تے ایہہ ویکھو نا جی، ایہہ سر لیگی آ، صرف دبئی توں بعد پاکستان چ صرف ساڈے کول سٹائل آ جی ایہہ۔ ایہدی قیمت کی اے؟ سر، قیمت ایہدی 1350 روپیہ صرف۔ 1350 روپے؟ جی، جی۔ ایہدے نال کی اے؟ ایہدے نال سر، تہانوں ٹراؤزر علیحدہ توں لینا پئے گا جی۔ سر، کپڑا سر بچے نوں پایا فیل ای نہیں ہونا، ایڈا سافٹ آ سر۔ فیل کیوں نہیں ہونا جد میں پیسے دینے آ؟ جی، جی۔ بچے نوں کیوں نہ فیل ہووے کپڑا پایا؟ اچھا سر جی، اگے آ جاؤ۔ ہیں؟ نہیں، فیل کیوں، ایہہ کیہڑی گل کرنے آ کہ بچے نوں فیل نہیں ہوئے گا؟ میں پیسے لاؤنے آ، بچے نے کپڑے پاؤنے آ، اوہ کداں نہ فیل کرے بئی؟ اوہدی میں لت بانہہ نہ توڑ دیواں بئی کپڑے پائے ہون تاں فیل کرے۔ سر، یہ دیکھو۔ سر، ورائٹی آپ کے سامنے لگی ہوئی ہے۔ نہیں، آہ کیہڑی توں گل کیتی بچے فیل نہ کرن؟ ایہدا مقصد میں 3000 دا سوٹ پاواں، بچے کہن میں فیل نہیں کر رہیا۔ نہیں، نہیں، ایہنے اگے نوں جانا، راہ چ ویکھ کوئی اٹ نہ پئی ہووے، ایہہ لگدا کوئی گولی کھانی بھلیا وا۔ اچھا جی۔ ہور کوئی کلر نہیں ہیگے کوئی؟ سر، آؤ سہی نا، اگے آؤ نا۔ سب توں پہلی گل ایہہ آ کہ ایہہ دیکھو، ایہہ شاکنگ کلر آ، وچ ہیپی نیو۔ دیکھو بچے، لائٹ کلر آ، نال پنک شیڈ بہت زیادہ خوبصورت اے جی۔ پنک شیڈ تے ہے، لیکن ایہہ ہے کہ اگوں موسم وی چینج ہو رہیا نا، ہور نہیں 10 دن، 12 دن پے جان گے، ایہہ توں زیادہ نہیں پے۔ اچھا، اچھا، تے ایہہ سر فیر آہ فل بازو لے جاؤ ایہہ۔ گرمی اینی اے، میں فل بازو لے جاواں؟ یعنی گرمی اینی اے، میں بچے نوں فل بازو پوا دیواں۔ پاگل دے بچے آ اوہ، وی پاگل دے بچے آ اوہ۔ او تینوں پتہ نہیں لگدا؟ بکواس کرن ڈیا اگوں۔ سر، میری وی اوہ دکھاؤ جیہڑے کلر بچیاں نے پاؤنے آ، باہر اندر نکلدے سوہنے لگن، اوہ کلر ہونے چاہیدے۔ سر، نال دیاں دکاناں تے ہے نیں سر۔ توں ایتھے کی لین آیا؟ سر، میں تہانوں توں ایتھے کی لین آیا؟ وی یار دکان نال دی آ، توں ایتھے کی کرن ڈیا؟ دماغ کھا رہیا میرا۔ نہیں نہیں سر، میں تے نہیں کھا رہیا۔ میرے اگے رہی ہو۔ اچھا۔ آہ لال رنگ پرے کر دے ایتھوں، سارے ای کر دے پرے۔ اچھا سر، ایہہ بچیاں دے ساڈے کول ٹراؤزر نیں۔ ہن مینوں ایہہ پتہ لگ جائے نا جے بچہ لڑکی اے یا لڑکا وا۔ بچہ ہیگا اے، اک تے 6 سال دا اے۔ اچھا، 6 سال دا۔ تے اک 7 کو سال دی بچی اے۔ 6 کو 7 سال دا۔ تے 9 کو سال دا وڈا منڈا اے۔ اچھا، 9 سال دا وڈا منڈا جی۔ تے 13 سال دی وڈی بچی اے۔ سر، ایہہ 6 سال دے بچے واسطے آ۔ 11 سال دا وڈا منڈا اے۔ 11 سال دا وڈا منڈا۔ 14 سال دی وڈی بچی اے۔ اچھا جی۔ تے 18 سال دا وڈا منڈا اے، 16 سال دی چھوٹی بچی اے۔ سر۔ 19 سال دا وڈا منڈا اے، 17 سال دی بچی اے۔ سر، میری منو نا، ایہنوں کہو دکان بند ہو گئی۔ تے کلر ہون جیہڑے اج کل شادی ویاہ تے پائے ہون، چلو بچے خوبصورت لگن۔ پیسے کمائی دے بچیاں واسطے۔ لیکن پچھ لوو کہ تہاڈے رشتے داراں چ شادی ہے کہ نہیں؟ رشتے دار مامے لگدے آ، پیسے میں بھرنے آ، رشتے دار کیوں پچھنے؟ توں کون ہوندا گل کرن والا؟ سر، نہیں، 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 سر۔ تینوں پتہ نہیں ہیگا؟ مینوں لگ گیا پتہ جی۔ ایہہ دیکھو، ایہہ 11 سال دے بچے نوں پورا آئے گا جی؟ ایہہ دیکھو۔ آہ 11 سال دے بچے نوں پورا، آہ 11 سال دے بچے دا، آہ 11 سال دے بچے دا، ایہہ 11 سال دے بچے دا۔ سر، نہیں، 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 22 سال دے بچے دا جی، 22 سال دے بچے دا۔ 4 کو سال دے بچے دے تاں آ جائے گا نا، پورا ہوئے گا ایہہ۔ ہاں جی۔ ہیں؟ ہاں جی، پورا ای اے جی۔ ایہدے وچ کلر ہور نہیں اے؟ ہاں جی، میرے گھر فون کر دے، میں پتہ نہیں مرنا کہ جینا۔ میں کہندا سر جی، تسی ایہدے مونہہ دے اگے رکھ لو انج کر کے۔ ایہدے چ کلر کوئی ہور دکھاؤ۔ تسی اپنے کلر پچھے اپنے۔ اچھا جی سر، کلر ایہہ دیکھو، سارے لگے ہوئے۔ ایہدے وچ کلر ساڈے کول سارے نیوی شیڈ کلر نیں سارے۔ آہو، اک بچہ 4 سال دا اے تے بچی 6 سال دی اے۔ اک بچہ 9 سال دا اے، بچی 11 سال دی اے۔ سر، جے تسی مسیتے اعلان کرا دو، پتہ لگ جائے بچے ہے کتھے نیں۔ مسیتے کیوں اعلان کراواں؟ میرا مطلب میں اونٹ کرنا اے سویرے، وی میں اوہناں نوں کہنا آ کے وڈا گوشت لے جاؤ اونٹ دا۔ نہیں، نہیں سر۔ درداں واسطے صحیح آ اونٹ۔ نہیں، صحیح اے۔ میں بکواس بند کر۔ سر، میں تہانوں کہن ڈیا، میری نصیر بہت پھٹدی آ، پانی دا جگ پھڑ کے لیا۔ مینوں لگدا کہ ساڈی وی پاڑ دے۔ گلاں کرن ڈیا آ۔ بچی 4 سال دی آ، بچہ میرا خیال کہندا کہ 6 سال دا آ۔ ہاں جی۔ تے ہاں جی۔ اک بچی ہیگی آ 11 سال دی، بچہ 13 سال دا اے۔ سر جی، لکھ لئیے؟ تے اوہ دکھاؤ۔ ہاں، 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 سر۔ 13 سال دا دکھاؤ۔ جے بچے تسی نال لے آؤندے نا تے چلو۔ بچے کیوں، کی گل آ؟ ہیں؟ نانکے آ تسی؟ نہیں، نہیں سر۔ وی نانکے آ تسی؟ نہیں سر۔ وی میں بچیاں نوں کہواں آؤ، تہاڈے نانکیاں نوں میں ملا کے لیاواں؟ ہیں؟ میری فیملی باپ پڑھدا پڑھدی، میں ایتھے لے کے آواں، ایتھے ذلیل کراواں؟ تے تینوں پتہ نہیں لگدا اے؟ پتہ نہیں لگدا تینوں؟ سر، لگ گیا جی، مینوں تہاڈا پتہ لگ گیا، مینوں تہاڈا پتہ لگ گیا۔ میں تے ایہہ کم ای چھڈن لگا۔ ہور تہاڈی وجہ توں ایہہ کم چھڈنا وا۔ ہور غریباں دی تنخواہاں کھا۔ بچے نا باہر اندر نکلدے نہیں ہے۔ سر، تسی نا ہوش نال بولیا کرو۔ گرمی بڑی اے، اوہدی وجہ توں نا بچے باہر اندر نکلدے نہیں ہے۔ ہاں جی، جیب چ ویکھو کوئی گولی تہاڈی کھان والی رہندی ہووے۔ اینزائٹی پیشنٹ۔ توں گولی مار کے ویکھ۔ نہیں، نہیں سر، میں توں گولی مار مینوں۔ سر، میں گولی مار گولی مار مینوں۔ نہیں سر، نہیں، نہیں، معافی چاہنا۔ میں تیرا میدا نا پاڑ دوں، توں میرے گولی مارے۔ سر، نہیں سر۔ توں گولی مارے، ایڈا توں جگا۔ نہیں سر۔ گولی مارن والا۔ سر، اپنے حساب دے کپڑے آپے ای لبھ لو سر۔ بچی جیہڑی اوہ 4 سال دی اے تے بچہ جیہڑا اوہ میرا خیال 8 سال دا۔ ہاں جی۔ تے بچی اک ہیگی آ 9 سال دی، منڈا ہیگا آ 13 سال دا۔ تے ویکھو، کوشش کرو کہ ہاف بازو ہو جائے۔ بچیاں دے یا شرٹاں دے؟ نہیں، نہیں، شرٹاں دے۔ بچیاں دے بازو لاہے گا؟ نہیں سر، میں کہیا شرٹاں دے۔ بچیاں دے بازو لاہے گا؟ نہیں سر، معافی چاہنا، میں نہیں، میں تے ویسے تہانوں کہیا۔ نکھے ہوندے بازو نہیں جیہڑے ہوندے ہاف، اوہ دکھاؤ، اوہ دکھاؤ۔ ایہنوں اک اک وکھا، اکٹھے مونہہ تے مار۔ اچھا، رہن دیو۔ ایہہ وا، ایہہ دیکھو سر۔ آہ کلر پاؤن والا ہے آ؟ ایہہ کلر پاؤن والا ہے آ؟ میرے بچیاں دے کلر پاؤن والا ہے؟ تہاڈے بچیاں دے۔ میرے بچیاں دے کلر پاؤن والا ہے؟ نئیں سر، جیہڑا مرضی ویکھ لو، ہن تسی اپنی مرضی دے۔ ایہہ کی گل آ، تیرے ہتھ ٹٹے آ؟ ایتھے کی کرن ڈیا؟ سر، بچے۔ چل لے جا کپڑے۔ صحیح۔ اچھا جی۔ تے بچہ 4 سال دا اے۔ بچہ 4 سال دا۔ ہاں، تے بچی میرا 6 سال۔ بچی 6 سال دی۔ اگے بچہ 6 سالاں دا سی، بچی 4۔ کلر ذرا تیز رکھیو۔ میں ہن کیہڑا وکھاواں سر؟ میری تے ساری تیزی مکا تی تسی۔ لو سر، بلیک اور گرین میری فیورٹ آ، میرے بچے وی ایہو ای یوز کردے۔ تیرے بچے آ تے میں ٹھیکہ لیا، تیرے بچے یوز کردے تے میں وی اوہی استعمال کراں؟ تیرے تے گھر غربت گوڈے گوڈے آ، ہیں؟ میں 22 لکھ دی گڈی تے آؤن ڈیا آں۔ 22 لکھ دی؟ ہیں؟ صحیح چلا کے آئے او، صحیح؟ صحیح کی چلا کے آیا؟ تینوں کوئی الاما آیا؟ تینوں الاما آیا کوئی؟ کلر تیز ہونے چاہیدے۔ بچی ہیگی اے 4 سال دی۔ ہاں جی۔ منڈا ہیگا میرا 6 سال۔ ہاں جی۔ تے اوہدے ناپ دے دکھا۔ اوہدے ناپ دی۔ استاد جی نوں کہو، مال مک گیا ساڈا۔ کپڑا اچھا ہووے، ہیں۔ ایہہ 11 سال دی بچی واسطے آ جی، ٹھیک اے؟ ہاں۔ ایہہ 4 سال واسطے۔ آہ سال واسطے دے دیو۔ ایہہ 6 سال والی بچی دے آ تے آہ تہاڈے منڈے واسطے آ جی۔ تے ہن ساڈے تہاڈے اگے واسطے ای آ۔ آہ 4 سال والے بچے واسطے آ، آہ 1.5 سال دے بچے واسطے آ۔ ہاں جی۔ آہ جیہڑی اے 2 سال دے بچے واسطے اے۔ ہاں جی۔ آہ جیہڑی اے اجے بچے دا ارادہ کرنا اے، ایہنے اجے دنیا تے آؤنا اے۔ سر، ایہناں نے میرے بچے دے کپڑے کتھے آ؟ میرے بچے دے کپڑے کتھے آ؟ او تینوں پتا نہیں لگدا؟ پتا نہیں لگدا تینوں؟ میرے اگے رہیو، اچھا۔ بکواس کرن ڈیا۔ بچی جیہڑی آ اوہ 4 سال دی آ، بچہ 6 سال دا۔ کیہڑی بچی 4 سال دی آ؟ کیہڑی بچی 4 سال دی آ؟ ایہدی، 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 ایہدی۔ بچی ہیگی اے 6 سال دی۔ بچی 6 سال دی آ۔ منڈا ہیگا 8 سال۔ 8 سال دا۔ تے کپڑے اوہدے کالے۔ بڑی پیاری سٹوری اے یار۔ تے بجٹ اوہدا کنا وا؟ تے کپڑے ہرے کتھے آ؟ سر، تسی اونر او دکان دے۔ توں ماما لگدا، تینوں پتا گل کرن دے آ؟ توں آپ پاؤنے اوہدے بچیاں نوں کپڑے۔ چوڑا مارن ڈیا وا۔ سر، بکواس کرن ڈیا توں۔ سر، کول، کول۔ بچی 4 سال دی اے، منڈا میرا 8 سال دا اے، وڈا منڈا 13 سال دا اے۔ بچی 4 سال دی آ۔ منڈا 5 سال دا اے۔ بچی 5 سالاں دی آ، بچی 9 سالاں دی آ۔ بچی 17 سال دی۔ ایہنوں پاؤ جلدا۔ منڈا 18 سال دا اے۔